پہلا پیغام اپنی آنکھوں کے اندر حیا پیدا فرما لو. حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جناب دور خلافت دی گل جدوں فتوحات دا سلسلہ جاری ہویا سب تو پہلی میں اپنے نوجوان نو بات عرض کرن لگا حیا کل ایمان. توجہ فرمایا جذرا اپنی آنکھوں کے اندر اج دے میلاد دا صدقہ حیا پیدا کر کے جانا ہے. ہو سکتا ہے اسی باہر نکلیے امام الانبیاء دی سواری ساڈے گھر دے اندر تشریف لے کے آ جائے. توجہ فرمایا جذرا حضرت سیدنا عمر فاروق اعظم دا دور خلافت فتوحات دا سلسلہ جاری و ساری ہے. ابو عبیدہ امین امت کون؟ ابو عبیدہ جنہاں نو امام الانبیاء نے امین امت دا خطاب دیتا ہے. بلکہ میں تے ایکسپلین کرتا جاواں دستا جاواں کھول کے گل کرتا جاواں. میرے آقا دے غلام کڈے محبت والے نے. حضرت ابو عبیدہ کون؟ ابو عبیدہ ایک جنگ دے موقع دے اوپر امام الانبیاء دے جناب سر انور دے اندر لوہے دے خول دیاں کڑیاں کھب گئیاں. سارے صحابہ نے جناب کوشش کر لئی لیکن کسے دے کولوں لوہے دے خول دیاں کڑیاں نہ نکلیاں. میرے آقا نے فرمایا ابو عبیدہ عرض کیتا حضور حکم ہو گئے. میرے آقا فرمایا ابو عبیدہ آؤ نہ ذرا میرے قریب آ جا. ابو عبیدہ جدوں امام الانبیاء دے قریب آئے نے میرے آقا دے جناب سر مبارک دے وچوں لوہے دے خول دیاں کڑیاں کڈن لگے. سارے نے ہتھاں دے نال زور پایا لیکن واہ ابو عبیدہ تیرے مقدرات تو قربان جاواں. ابو عبیدہ نے ہاتھ دے نال نہیں بلکہ اپنے دنداں دے نال امام الانبیاء دے سر مبارک دے وچوں لوہے دے خول دیاں کڑیاں کڈیاں. جدوں لوہے دے خول دیاں کڑیاں کڈیاں صحابہ کہندے نے کڑیاں تے نکل گئیاں لیکن ابو عبیدہ دے سامنے والے دوداں تے ٹوٹ گئے. یار توجہ کر نظر آؤ جدے سامنے والے دوداں تے ٹوٹ جان حسن دی اندر کمی آ جاندی ہے. یار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ پروانہ شمع رسالت آپ روایت کر دے نے ابو عبیدہ دے سامنے والے دوداں تے ٹوٹ گئے لیکن جدوں دوداں تے ٹوٹ گئے تے ابو عبیدہ دے حسن دی اندر ہور اضافہ ہو گیا.